میرے نبی مدینہ منورہ دے بازار دے اندر نے تے اللہ دے پیغمبر نے کہ یہودی نے آواز ماری ہے کہندا ادھر آؤ محمد صلی اللہ علیہ وسلم انہیں کھجوراں دا ٹوکرا لایا تے فروخت کر رہا ہے۔ اللہ دے پیغمبر نے کہندا محمد جی صلی اللہ علیہ وسلم اے کھجوراں پکڑ لو تے لے جائیے۔ اللہ دے پیغمبر فرماندے نے میرے کول تے پیسے ہی موجود نہیں، اگر پیسے دے دے آ جو۔ میرے پیغمبر نو جناب نے زید دے نال کھجوراں دے دتیاں نے۔ میرے نبی آ رہے نے دوسرے تیسرے دن بازار دے اندروں گزر دے انہیں بدتمیزی نال آواز ماریے کہندا ادھر آ محمد صلی اللہ علیہ وسلم او میریاں کھجوراں دے پیسے تے دے کے جا۔ آپ فرماندے نے تو زید نال کھجوراں دتیاں؟ کہندا جی زید نال دتیاں تے پھر کیے تو آپے کہیا سی جدوں ہون کے دے دے آ جے ہلے تے میرے کول موجود ہی کوئی نہیں، اکھی میں نہیں وعدے پیسے جاندا مینوں کھجوراں دے پیسے دے کے جا۔ بڑی بدتمیزی نال بولاندا ہے۔ میرے نبی او دے قریب آندے نے انج کر کے انہیں پیغمبر علیہ السلام دی گردن دے اندر انہیں ایک چادر نو ڈالیا ہے، انہیں کھینچنا شروع کرتا ہے۔ میرے پیغمبر علیہ السلام نو انج گل نو گھوٹو دے کے پھانسی دین دی کوشش کرتا ہے۔ میرے محبوب علیہ السلام دا چہرہ شروع ہو گیا او دے جناب ظلم دی وجہ تو دوروں آندے ہیں جناب عمر فاروق دی نظر پئی۔ جناب فاروق کہندے نے یا عدو اللہ اور رب دیا دشمنا او ساڈے خندیاں تو اللہ دے پیغمبر نو پریشان کرے او تیری جرت کی میں پئی ہے ساڈے خندیاں تو عمر دے خندیاں میرے نبی نو تکلیف دمیں۔ میرے پیغمبر قریب سن، عمر تلوار لہرامدہ آ رہا ہے، قریب سی کہ عمر دی تلواروں دی گردن یہودی تے چل دی، یہودی دی گردن کٹ کے جناب پیغمبر علیہ السلام دے پاؤں دے اندر گر جاندی۔ میرے پیغمبر انج کر کے عمر دی تلوار دے آگے اللہ دے پیغمبر نے اپنا ہاتھ کر لے آئے۔ آپ فرماتے ہیں عمر نو کچھ نہ آکھیں، اللہ دے نبی جی تواڈے نال بدتمیزی کر رہا ہے، تسی مینوں ڈک رہے ہو کچھ نہ آکھیں۔ حضرت عمر دی آنکھاں وچوں آنسو آ گئے۔ اللہ دے نبی اگر تسی نہ میری اے تلوار دے سامنے آندے تے ہن تک دی گردن کٹ کے ڈگ چکی ہوندی۔ میرے پیغمبر علیہ السلام نو یہودی دیکھدا تے عمر نو دیکھ کے کمبی جا رہا ہے تے کہندا مینوں عمر دے غصے دا بھی بڑا علم ہے تے انج کر کے عمر نو میں کندھے تو پکڑیا تے دور لے گیا ہاں۔ میں کہیا عمر ٹھہر جا گل تے سن لے، میں تورات نو بھی جاننا وا، میں انجیل نو بھی جاننا وا، میں پہلیاں کتاباں اندر پڑھیا جڑا آخر الزمان نبی آئے گا وہ فحش گفتگو کرنے والا نہیں ہوئے گا، وہ جناب لڑائی اندر گالی دین والا نہیں ہوئے گا، اون دے نال کوئی غصے اندر آ جائے بڑے اخلاق و کردار دے نال او دے نال بھی ملے گا، بڑے اچھے انداز نال او دے نال کوئی غصہ کرنے والا بھی آئے گا تو او دے نال گفتگو کرے گا۔ میں تے آخری نبی دیاں ساریاں صفتاں پڑھ لیاں نے، ایک صفت اخلاق و کردار والی رہ گئی سی تے میں زمان دی خاطر سارا کچھ کیتا ہے۔ ادھروں حضرت عمر نو لے کے میرے پیغمبر کو آ گیا ہے کہندا سونیا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، سونیا آج تو بعد آ یہودی بھی پڑھیا پڑھایا مسلمان تے کھجوراں دے پیسے بھی تسی مالک ہو۔ سونیا میں تے اخلاق و کردار دیکھیا ہے، تہاڈا معیار تے وقار دیکھیا ہے، دنیا اندر کوئی شخصیت میرے محبوب نالوں علاوہ کوئی پیش کرے جڑا میرے نبی دے اخلاق تے کردار دا مقابلہ کرے۔ میرے نبی دا صفات اندر بھی ثانی کوئی نہیں، میرے نبی دے اخلاق اندر بھی ثانی کوئی نہیں، اور میرے نبی صلی اللہ علیہ وسلم دے معیار اندر کوئی بھی ثانی کوئی نہیں۔